میرے نبی پاک سرکار دا طریقہ سن حضور جس مسلح تے کھلون دے آئے اس مسلح تے ابو بکر صدیق نو کھلا رہے اور علی پاک نو جھنڈا دیتا نے ابو بکر ہیٹ کھلو کے لڑے آئے ابو بکر میں اعتراض نہیں کی تھا ابو بکر نو مسلح دیتا نے مولا علی پیچھے کھلو کے پڑی ہیں مولا علی اعتراض نہیں فقیرو حضور مسلح تے جلوہ کرنے نماز پڑھا کے فجر دی حضور دی عادت مبارکہ سی آپ بیٹھ لے سکتے آپ بیٹھ دے سکتے اور لوگ اپنی کوئی سفر تے کیا ہوئے آتے اپنی گل سنے گا کسی کو راتی خواب آوے آتے حضور نو خواب سنے گا کوئی پریشانی ہوئے آتے حضور نو خواب پریشانی دس دے کتے کرماڑے آئے جنہاں پریشانیاں رب دے حبیب سن دے آئے